اللہ وبرکاتہ۔ الحمد ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا
وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم ومن تطوع خيرا فإن الله شاكر عليم سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، رمضان المبارک تو بعد شوال دے مہینے دا اے پہلا خطبہ جمعہ۔ رمضان دے اندر الحمدللہ اللہ دی توفیق اور دی رحمت دے نال امت مسلمہ نے رمضان دے فرض روزے رکھے جیڑے اللہ نے ہر مسلمان تے سال بعد رمضان دے مہینے فرض کی دے۔ اللہ کو دعا ہے کہ اللہ ساڑھے ساریاں دے اے روزے رکھنا اور قیام کرنا اپنی بارگاہ دے اندر قبول فرما لے، اور میرے اور تواڈے ساریاں لئی اللہ اس عمل نو ذریعہ نجات بنا دے۔ جیڑے روزے رمضان وچ رکھے نے او فرض روزے سن، جنہ دے اندر سہولت ضرور ہے، گنجائش ضرور ہے کہ اگر ایک انسان بیماری دی وجہ تو رمضان وچ اے روزے نہیں رکھ سکتا تے او رمضان تو بعد پورے سال وچ کسی بھی وقت انہاں روزیاں دی قضا دے لوے، لیکن رب نے اے روزے کسے نو معاف نہیں کیتے، رخصت ضرور دیتی ہے لیکن معاف نہیں کیتے۔ لیکن اس کو علاوہ کچھ روزے او نے جڑے فرض نہیں بلکہ نفلی روزے نے، انہاں نفلی روزیاں دا مسئلہ فرض جیسا نہیں کہ ضرور رکھنے میں اگر نہ رکھو گے تو گناہگار ہو گے۔ اگرچہ وہ روزے فرض نہیں نفل نے، مگر اللہ نے انہاں دا اجر اور ثواب بہت زیادہ رکھے۔ سارے معاشرے دے اندر بڑے سارے ایسے لوگ نے جیڑے بڑیاں ایسیاں چیزاں نو ترک کر دیتے نے صرف ایک کہہ کے کہ کیڑا کوئی فرض ہے، ایدے نفل نے، ایدے سنت ہے، نہ کریں گے تے کیڑا کوئی کافر ہو جاواں گے۔ بڑیاں ساریاں ایسیاں چیزاں نو مسلمان سنت تے نفل سمجھ کے ترک کر دیندے نے، حالانکہ اگر شریعت کا مطالعہ کیتا جائے
احادیث نو ویکھیا جائے تے معلوم ہوندا ہے کہ جیڑیاں نفلی عبادتاں نے اللہ نے انہاں دا اجر تے ثواب بہت زیادہ رکھ دیتا ہے. فرض تے نہیں لیکن مقام انہاں دا بڑا ہے، مرتبہ انہاں دا بڑا ہے، فضیلت انہاں دی بڑی ہے. اور اگر ایک انسان اور نفلی عبادت نہیں کرتا، ایک گل ٹھیک ہے وہ کافر نہیں ہو چلا، اسلام تو خارج نہیں ہو چلا، لیکن وہ اتنی بڑی فضیلت اور نعمت کو محروم ہو جائے گا کہ جس تو محرومی بہت بڑا نقصان ہے. اور ایسا نقصان ہے کہ جیڑا نقصان کسی صورت کے اندر بھی پورا نہیں ہونا. اس واسطے نفلی عبادتوں محض نفل تے سنت سمجھ کے ترک نہیں کرنا چاہیے. چونکہ شوال کا مہینہ شروع ہو چکے ہیں اور شوال کے مہینے کے اندر نبی علیہ السلام نے نفلی روزیاں دی اہمیت فضیلت بیان فرمایا ہے. میں ایک مسئلہ تواڈے سامنے رکھنا چاہنا تے نال یہ وضاحت کرنا چاہنا کہ نفلی عبادتاں دی کتنی کو فضیلت ہے، کتنا کو مقام ہے، کتنا کو مرتبہ ہے. اب ایک نا نماز اسی پڑھنے ہیں، نماز 5 ٹائم رب نے فرض کی ہے، لیکن اس تو علاوہ جڑی نماز نفلی نماز ہے اگرچہ وہ فرض نہیں لیکن وہ دا اجر بہت ہے، وہ دا ثواب بہت ہے، وہ دا مقام بہت ہے. 2-4 گلاں سماعت فرماؤ تے پھر ذرا اندازہ کرے آگے کہ جیڑا انسان اینا نفلی عبادتاں نو ترک کردا ہے کتنے بڑے نقصان دا وہ حامل ہوندا ہے، کتنی بڑی محرومی وہ دا مقدر بندی ہے. حضرت بیان کرے آگے اللہ کے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے. اللہ کے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اقرب ما يكون العبد من ربه وهو ساجد فاكثر الدعاء. رواہ مسلم، صحیح مسلم دی روایت ہے. سیدنا ابو ہریرہ بیان فرماندے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اقرب ما یکون العبد من ربہ وہو ساجد. سب تو زیادہ بندہ اپنے رب دے قریب اس وقت ہوندا ہے جدوں اس سجدے دی حالت دے اندر ہوندا ہے. بندہ اپنے رب دے سب تو زیادہ نیڑے اس ویلے ہوندا ہے جدوں اس سجدے دی کیفیت وچ ہوندا ہے. فاکثر الدعاء. اللہ دے پیغمبر فرماندے نے جدوں سجدے پہ جاؤ تے رب کولوں کثرت نال دعاواں کریا کرو، رب کولوں کثرت نال سوال کریا کرو، سجدے پہ کے اللہ کولوں کثرت نال دعاواں منگیا کرو. اور نبی علیہ السلام دس رہے ہیں کہ بندہ سب تو زیادہ قریب اس کیفیت جو ہوندا ہے جدوں وہ سجدے دی حالت وچ ہوندا ہے. اور میں تواڈے کول سوال کرنا فرضی نماز تسی پڑھن ہوندے ہو، امام صاحب فرضی نماز پڑھاندے نے اور یہ فرضی نماز اتنی مختصر پڑھائی جاندی ہے چونکہ نبی علیہ السلام دا حکم ہے کہ امام نو چاہیے کہ پچھلیاں دا خیال رکھے کیونکہ پچھلیاں دے اندر کمزور بھی نے، ناتواں بھی نے، بیمار بھی نے، حاجت مند بھی نے، بچے بھی نے، بیویاں بھی نے. تے لمبی نماز کرے گا تے لوگ پریشان ہو جان گے. اینو مختصر نماز پڑھانی چاہیے. اور جیڑی مختصر
مختصر نماز ساڈیاں مسجداں دے اندر فرض نماز پڑھائی جاندی ہے، اس نماز دے سجدے دی حالت دے اندر اگر کوئی بندہ دعا کرنا چاہے تو کنی کو دعا کر لے گا؟ کوئی 3 بار سبحان ربی الاعلی پڑھ لے گا، کوئی ایک یا 2 بار سبحان اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی پڑھ لے گا۔ یہ تو بات ٹائم ہی کوئی نہیں ہوندا، امام صاحب اللہ اکبر کہہ کے سجدہ مکا دیندے نے۔ ہن جے دعاواں کرنیاں نے تے کیویں کران گے؟ او دے واسطے رب نے نفلی عبادتاں رکھیاں نے، نفلی نماز رکھی ہے۔ تو اشراق پڑھ، تو چاشر دی نماز پڑھ، اوابین دی نماز پڑھ، سنتاں نماز تو پہلیاں تے پچھلیاں پڑھ، تہجد دی نماز پڑھ، اے نفلی نماز کثرت نال پڑھ تے اے دے نماز دے سجدیاں دے اندر جا کے اللہ کو جو تیرا جی کرتا ہے منگ، جو تیرا دل کرتا ہے اللہ کو سوال کر، کیونکہ بندہ سب تو زیادہ اپنے رب دے قریب سجدے دی حالت دے اندر ہوندا ہے۔ قیام وچ بھی رب دا قرب ملدا ہے مگر اتنا قرب نہیں، رکوع وچ بھی اللہ دے قریب ہوندا ہے مگر اتنا قریب نہیں، تشہد وچ بھی اللہ دے قریب ہوندا ہے مگر اتنا قریب نہیں، ہاتھ اٹھا کے جو دعا کر رہا ہوندا ہے اودوں بھی اللہ دے قریب ہوندا ہے مگر اتنا قریب نہیں جتنا قریب سجدے دی حالت دے اندر ہوندا ہے۔ اور گویا انج سمجھو سجدے دے اندر انسان اپنی وہ پیشانی جیڑی اللہ نے سب تو زیادہ عظیم بنائی ہے، اس پیشانی نو رب دے قدماں وچ سٹ دیندا ہے۔ جدوں اللہ دے قدماں وچ پیشانی ڈیگ دیندا ہے تے رب دے سب تو زیادہ قریب ہو جاندا ہے۔ جنہ رب دے سامنے جھکدا جاندا ہے اونا ہی اللہ دا قرب حاصل کرتا جاندا ہے، رب دے قریب ہوندا جاندا ہے۔ پتہ لگا جیڑا بندہ نفلی نماز کثرت نال پڑھدا ہے اونوں اللہ دا قرب کثرت نال ملدا رہندا ہے، تے جیڑا نفلی نماز نہیں پڑھدا او اللہ دے قرب تو محروم ہویا کہ نہ ہویا؟ رب دی قربت تو محروم ہویا کہ نہ ہویا؟ اتنی بڑی محرومی ہے کہ جیڑا نفلی نماز نہیں پڑھتا رب دا قرب نہیں حاصل کر سکتا۔ ایک اور حدیث سماعت فرما دو، اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی حضرت ربیعہ بن کعب رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے کنت ابیت مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاتیتہ بوضوئہ وحاجتہ فقال لی سل فقلت اسألک مرافقتک فی الجنہ قال فأعنی علی نفسک بکثرت السجود۔ صحیح مسلم دی روایت ہے، حضرت ربیعہ بن کعب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک رات میں اللہ دے پیغمبر علیہ السلام دے کول ٹھہریا، رات میں اللہ دے نبی علیہ السلام دے کول گزاری تے مقصد کی سی آپ علیہ السلام کو رات گزارن دا، فأتیتہ بوضوئہ وحاجتہ، میرا دل ایسی نبی پاک نے وضو کرنا ہوئے تے پانی میں مہیا کراں، نبی پاک نے قضائے حاجت لے جانا ہوئے تے میں نبی پاک دی خدمت حاضر ہوما، نبی پاک نو پانی مہیا کراں، نبی پاک علیہ السلام دے نال پہرے دار بن کے میں جاواں۔ اے مقصد سی کہ نبی پاک علیہ السلام دی میں خدمت کراں، خدمت رسول واسطے میں رات اللہ دے نبی علیہ السلام کو ٹھہریا تے اللہ دے پیغمبر علیہ السلام میری خدمت تو بڑے خوش ہوئے۔ آپ فرماندے نے سل اے ربیعہ منگ کی منگنے، جو منگے گا میں رب کو دعا کراں گا اللہ تینوں عطا فرما دے گا۔ تے فرماندے نے سونیا میں تواڈے کول ایک چیز دا سوال کرنا رب کولوں مینوں لے دیو، اے منگ کی آندے نے اسالک مرافقتک فی الجنہ، اللہ دے نبی مینوں جنت دے اندر اپنی رفاقت اللہ کولوں لے دیو، رب کو دعا کرو مینوں جنت دے اندر تواڈا ساتھ مل جائے، تواڈی رفاقت مینوں جنت دے اندر نصیب ہو جائے۔ کتنی اعلیٰ خواہش ہے، کتنی اعلیٰ آرزو تے تمنا ہے، دعا کرو اللہ مینوں تانوں بھی یہو جی
خواہش سانو اپنے دلوں جو پیدا کر دے وے ساڈے دلوں دے اندر سانو بھی یہو جیاں خواہشات اللہ کرم دی توفیق عطا فرمائے کہ اللہ رب العالمین دا قرب مل جائے، نبی پاک علیہ السلام دا ساتھ مل جائے، آپ دی محبت نصیب ہو جائے، آپ دی رفاقت مل جائے۔ سونیا اللہ کو آکھو کہ رب مینوں تہاڈی رفاقت دے چھڑے، مینوں تہاڈا ساتھ جنت وچ مل جائے، دنیا تے ملی گئی ہے، اللہ جنت وچ بھی تہاڈا ساتھ عطا فرما دے۔ تے نبی پاک علیہ السلام فرماندے نے اے ربیہ اس مقصد واسطے ایک کم میں کراں گا، ایک کم تینوں کرنا پوے گا۔ اللہ دے نبی کیڑا کم؟ فرمایا میں دعا کراں گا تے تینوں بھی ایک کم کرنا پوے گا۔ اللہ دے پیغمبر حکم فرماؤ، فرمایا فَإِنِّي عَلَى نَفْسِكَ بِكَثْرَةِ السُّجُودِ، تو کثرت نال سجدے کریا کر، کثرت نال نفلی نماز پڑھیا کر، کثرت نال اللہ دی نفلی عبادت کریا کر، کثرت نال اللہ دے سامنے سجدہ ریز ہویا کر۔ جدوں تو کثرت نال سجدے کرے گا، کثرت نال نفلی نماز پڑھے گا، میں رب کولوں دعا کراں گا اللہ تینوں انہاں کثرت سجود دی وجہ تو تے میری دعا دی وجہ تو کل قیامت نو میرا ساتھ عطا فرما دیں گے۔ یعنی دو چیزاں معلوم ہوئیاں، ایک تے رب دا قرب حاصل کرنا ہے تے پھر بھی کی کرنا ہے؟ کثرت نال نفلی نماز پڑھنی ہے۔ تے جے نبی پاک دا ساتھ جنت چاہیے تے پھر بھی کی کرنا ہے؟ کثرت نال نفلی نماز پڑھنی پہ۔ اور جیڑا انسان آتا ہے جی نفلی نے کیڑا کوئی فرض ہے، اور نفلی نماز دی نا جی نفلی روزے نے نا کیڑا کوئی فرض نے، کیڑا کوئی گناہ ہوئے گا؟ اچھا گناہ دے نہیں، محرومی کتنی زیادہ ہے۔ جیڑا کثرت نال نفلی نماز نہیں پڑھتا انہوں نبی پاک دے جنت دے رفاقت وہ پاہمیں جنت داخل ہو بھی جائے، یار جنت داخل ہونا الگ بات ہے، تے جنت محبوب دی رفاقت ملنا الگ بات ہے۔ نبی پاک علیہ السلام دے اللہ دے قریب سب تو اترے درجے دے ہوں گے۔ جنت کا داخلہ اور چیز ہے، جنت میں رب دے نبی دا ساتھ اور چیز ہے۔ جنت مل سکتی ہے پر جنت دے اندر نبی پاک دی رفاقت ہوگا ملے گی جدو اللہ دی کثرت نفلی عبادت کی جائے گی۔ دو چیزیں ہو گئی ہیں، رب دا قرب بھی ملنا ہے نفلی نماز چوکھی پڑھنا، اور جنت دے نبی پاک دی رفاقت بھی ملنی ہے تے نفلی نماز چوکھی پڑھنا۔ تیسری چیز اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، نفلی نماز دی گل سنا رہے ہیں۔ آج جیڑیاں سننا اسی اکثر چھڑ دینے ہیں نا نماز کو اگلیاں پچھلیاں، اللہ دے پیغمبر فرماتے ہیں جیڑا بندہ دن رات دے اندر 12 نفلی رکعتاں پڑھدا ہے، فرضی نہیں 12 نفلی رکعتاں ادا کردا ہے، فرمایا اللہ روز اللہ او دے واسطے جنت دے اندر ایک محل تعمیر فرما دیندے نے۔ جیڑا بندہ دن رات دے اندر کنیاں نفلی رکعتاں پڑھدا ہے 12، اللہ روز او دے واسطے جنت وچ ایک محل تعمیر فرما دیندے نے۔ وہ نفلی رکعتاں کیڑیاں نے؟ 2 رکعتاں فجر دیاں، 4 سنتاں، 2 سنتاں فرضاں تو علاوہ 2 سنتاں فجر دیاں، 4 سنتاں ظہر تو پہلے دیاں، تے 4 سنتاں دو سنتاں ظہر تو بعد دیاں، 4 سنتاں ظہر دے فرضاں تو پہلا دیاں، تے 2 سنتاں ظہر دے فرضاں تو بعد دیاں، 6 ہو گئیاں، تے صبح دے فرض صبح دیاں سنتاں ملا کے 8 ہو گئیاں، تے 2 سنتاں مغرب دی نماز تو بعد دیاں 10 ہو گئیاں، تے 2 سنتاں عشاء دی نماز تو بعد دیاں 12 رکعتاں ہو گئیاں۔ اللہ دے پیغمبر فرماندے نے جیڑا کہ 12 رکعتاں اللہ دی رضا واسطے نفلی نماز پڑھدا ہے، اللہ روز او دے لئی جنت وچ ایک محل تعمیر فرما دیندے نے۔ سبحان اللہ۔ ہم ذرا حساب لاؤ ہاں
ایک بندے دی اگر نماز والی عمر جیڑی عمر میں جو نماز پڑھتا رہا ہے اگر 50 سال بھی ہوئے تے 50 سالہ دے اندر روز جنت دے ایک محل بنے تے مرن تک کنی کو جنت دی جگہ ہے لب جائے کوئی ہے جی اندازہ کنی زمین ہے جنت دی مل جائے گی روز جنت دا ایک محل تے جنت دا محلہ کوئی تیرے کوئی 4-5 مرلیاں چ یا کوئی 1-2 کنال وچ یا کوئی ایکڑ وچ نہیں نہ ہونا جنت دا محل اللہ بعض روایتہ چاہتا ہے حد نگاہ تک محل دا کنارہ ہی نظر نہیں ہونا جتھوں تک نگاہ جانی ہے ایڈے ایڈے عظیم محل رب نے جنت عطا فرمانے دے کنہاں نو جڑے نفلی نمازاں پڑھتے ہیں اور فرضی تے پڑھنی ہی پڑھنیاں نے او دے تو بغیر گزارا نہیں وہ نہ پڑھو گے تے ایمان تو گئے اسلام تو گئے مسلمان نہیں رہو گے یہ نفلی نمازاں دی گل کرنا میں جنہاں نو تسی سمجھ لو کیڑیاں کوئی فرض نے نہ پڑھا گے تے کیڑا کوئی گناہ ہونا ہے اور فرض تے نہیں پر اے بے محرومی کتنی زیادہ ہے جیڑا یہ سننا نہیں پڑھتا او دا جنت دا محل بننا کوئی نہیں جنت ٹوٹ بھی گیا تو ماڑا جب محل مل جائے گا بس اللہ دا فیصلہ تے او بندہ جیڑا روز نفلی نماز پڑھدا ہے او دی کتنی کو زمین ہوئے گی جنت کتنے کو لمبے جوڑے محلات ہوں گے مکنے ہی نہیں اللہ سانو نفلی نمازاں کثرت نال پڑھن دی توفیق عطا فرمائے آ جڑی اشراق دی نماز ہے نا یہ دے متعلق نبی علیہ السلام نے فرمایا اللہ نے انسان دے 360 جوڑ بنائے ہیں کنے 360 تے اینا جوڑا دا ہم صدقہ بھی دے دینا جے کہ نہیں اٹھ دے ہو بھائی دے ہو گوڑے صحیح کام کر دینے پھاڑ دے ہو چھڑ دے ہو ہاتھ صحیح کام کر دینے بازو صحیح کام کر دینے ایک ایک جوڑ تیرا صحیح حرکت کر دے اگر ایک جوڑ بھی خراب ہو جائے تے بندہ کام دا رہی گا پاہمیں ہو گوڑے دا ہو جائے پاہمیں ہو باں دا ہو جائے پاہمیں ہو لد دا ہو جائے پاہمیں ہو ریڑھ دی ہڈی دا ہو جائے کوئی ایک جوڑ بھی اگر جسم دا خراب ہو جائے تے بندہ ناقص معذور ہو جاتا ہے انسان تے اینا رب دا تیرے تے احسان ہے اینا کرم ہے اینا فضل ہے کہ اللہ نے تینوں اینی توفیق طاقت دیتی ہے بھجدا پھرنا ہے اٹھنا ہے بیٹھنا ہے کھلونا ہے لیٹنا ہے کھانا ہے پینا ہے کام کاج کرنا ہے سارے کام کرنا ہے تے اینی رب نے تیرے تے کرم نوازی کیتی ہے تے کوئی شکر بھی تے ادا کر تے اللہ دے نبی ہن 360 جوڑاں دا صدقہ کتنا کو صدقہ دئیے جڑا 360 جوڑا ہن مثال دے طور تے اگر ایک جوڑ دے 10 روپے بھی لاؤ ہاں صدقہ بھی کرنا ہوئے پیسے نہ ایک جوڑ دے 10 روپے دا اجکل بعد نہیں دے تے چیز کھان واسطے بھی 10 روپے بھی ایک جوڑ دا صدقہ دیو ہاں تے کتنے بن گئے ہاں 3600 تے 3600 روپیہ روز کوئی دے گا اپنے جسم دا صدقہ اسی تے ایک دن 300 صدقہ دے کے تے ہفتہ پورا یاد کرنے ہیں ہفتے والے دن 300 صدقہ کیتا تے 3600 روپیہ روز دا صدقہ کون دے گا تے دینا دے پہنے نبی پاک فرماندے نے آؤ میں دسا تو انہوں پیسے جو کٹر نو جی نہیں کرتا تے کوئی کام ہی ہے جدا کر لو اللہ دے رسول کیڑا کام فرمایا روز سورج اگل تو بعد 2 نفل پڑھ چھڑیا کرو اللہ 360 جوڑا دی طرفوں صدقہ قبول فرما لے گا 2 رکعتاں نفل 360 جوڑا دا صدقہ جیڑا آندا میں نہیں پڑھ لے انہوں چاہیے پھر ہوتا 3600 روپیہ صدقہ کٹے کر اللہ سانو نفلی نماز پڑھن دی توفیق عطا فرمائے ایک ہی نفلی روزے نے ایویں نفلی نماز ہے نا ایویں نفلی روزے بھی نے ایک رمضان دے روزے نے جڑے تساں اساں رکھے نے اللہ قبول فرما لے ایک نے نفلی روزے دا کنا کو مقام ہے کنا کو اجر ہے کنا کو ثواب ہے آؤ سنو
اسی ہر ویلے دعا ماں اللہ جہنم کو بچا لے، یا اللہ جہنم کو بچا کرنے ہیں دعا ماں، یا اللہ جہنم کو بچا لے، دعا ماں کرنے ہیں پر کام وہ ہو جے نہیں کر دے جنہ نہ جہنم تو بچ جائیے۔ نبی پاک نے فرمایا کام بھی کرو۔ اللہ دے پیغمبر کیڑا کام؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صام یوما فی سبیل اللہ باعد اللہ وجہہ عن النار 70 خریفا، متفق علیہ۔ بخاری تے مسلم دی روایت ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا ایک دن دا روزہ اللہ دی رضا واسطے رکھ دے، نفلی روزہ، فرضی دی گل نہیں ہو رہی، من صام یوما فی سبیل اللہ، جیڑا ایک دن دا روزہ اللہ دی راہ دے اندر رب دی رضا واسطے رکھ دے، نفلی روزہ رکھ دے، باعد اللہ وجہہ عن النار 70 خریفا، اللہ اس بندے نو 70 سال دی مسافت جہنم تو دور کر دیندے نے۔ ایک نفلی روزہ رکھنا بندہ جہنم تو کنی دور ہو جاندے؟ 70 سال ایک بندہ صبر کرتا رہے، 70 سال۔ یارو آج موجودہ دور دے اندر جنیاں بھی سواریاں نے، انہاں سواریاں جو سب تو تیز ترین سواری بھی لے لو، سب تو تیز ترین سواری، وہ سواری تے بہ جاؤ تے 70 سال سفر کرو تے پھر بھی کتنا کو سفر بن جائے گا؟ کوئی ہے جے کیلکولیٹر دا صاحب؟ تیز ترین سواری دے بیٹھو، 70 سال سفر کرو تے جنہ سفر بندا نا اللہ اینی مسافت جہنم تو اس بندے نو دور کر دیندے نے جڑا اللہ دی رضا لئی ایک نفلی روزہ رکھدا ہے۔ ان کیڑا ہوندا جی نہ رکھاں تے کیڑا کوئی فرض ہے، کوئی گناہ ہو گیا؟ گناہ تے نہیں ہونا گا، پر محرومی ویکھ کے نہیں، محرومی دیکھو کتنی زیادہ ہے۔ ایک حدیث کے اندر یہ ہوتا ہے نا 70 سال، یہ روایت بخاری مسلم دی ہے، ایک روایت جامع ترمذی دی ہے، حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں، من صام یوما فی سبیل اللہ جعل اللہ بینہ و بین النار خندقا کما بین السماء والارض، جڑا ایک دن نفلی روزہ اللہ دی رضا واسطے رکھ دے، اللہ او دے درمیان دے جہنم دی آگ دے درمیان، جعل اللہ بینہ و بین النار، اللہ اس بندے دے درمیان دے جہنم دی آگ دے درمیان اتنا فاصلہ اللہ او دے درمیان دے جہنم دی آگ دے درمیان خندقن کما بین السماء والارض، جنہ آسمان دے زمین دی مسافت ہے، جنی آسمان دے زمین دی دوری ہے، اللہ اینی گہری خندق او دے درمیان دے جہنم دے درمیان کھود دیندے۔ خندق کا معنی کی ہے بلا؟ اللہ ایڈا گہرا ٹویا بنا دیندہ ہے او دے درمیان تے جہنم دی آگ دے درمیان، مطلب ہے کہ وہ بندہ نہ انہوں ٹپ سکے گا تے نہ ہی جہنم میں داخل ہو سکے۔ اینا رب انہوں جہنم تو دور کر دے گا، کنوں جیڑا اللہ دی رضا واسطے کنے نفلی روزے رکھ دے؟ ایک تے جیڑا زیادہ رکھے گا وہ نئی جہنم تو دور ہوتا جائے گا، وہ نئی جہنم تو بچتا چلا جائے گا۔ اور اے نفلی روزے دا ثواب اجر تو سمجھ گیا ہو، نبی پاک علیہ السلام دے چند عمل پیش کراں۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے متعلق اما جی عائشہ صدیقہ بیان کر دیا نے،
روایت ترمذی دی تے سنن نسائی دے اندر ہے، فرماندیاں نے کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوم الاثنین والخمیس، اللہ دے پیغمبر ہر سوموار تے ہر جمعرات نو نفلی روزہ رکھ دے، ہر سوموار نو تے ہر جمعرات نو میرے پیغمبر روزہ رکھ دے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کو سوال کیتا گیا، اللہ دے نبی تسی ہر سوموار تے ہر جمعرات نو روزہ کیوں رکھ دے ہو؟ تے نبی پاک علیہ السلام نے اس جواب دیتا، آپ فرماندے نے تو رز الاعمال یوم الاثنین والخمیس فاحب ان یورز عملی وانا صائم، ہر سوموار تے ہر جمعرات نو بندے دے اعمال رب دے سامنے پیش کیتے جاندے نے، تے میرا دل کردا ہے جدوں میرے اعمال اللہ دے سامنے پیش ہون تے میں روزے دی حالت وچ ہوواں۔ سبحان اللہ۔ کیوں جی یہ تواڈے جو اعمال سوموار نو رب دے سامنے پیش ہون تے اودے وچ لکھیا ہوے اینا ساریاں نے اج روزہ رکھیا ہے، تے جدوں اللہ اے عمل ویکھے گا تے تواڈے تے خوش ہوئے گا کہ ناراض ہوئے گا؟ ہر سوموار تے ہر جمعرات، ہر مہینے دی ہر سوموار تے ہر جمعرات میرے پیغمبر روزہ رکھ دے، وجہ پوچھی گئی، فرمایا ہر سوموار تے ہر جمعرات نو رب دے سامنے اعمال پیش ہوندے نے، تے میرا جی کردا میں پسند کرنا میرے اعمال پیش ہون وانا صائم تے میں روزے دی حالت وچ ہوواں۔ اللہ مینوں تانوں بھی اے روزے رکھن دی توفیق عطا فرما دے۔ آؤ اگو سنو، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کو ایک صحابی نے سوال کیتا، اللہ دے رسول میرا دل کرتا میں روز روزہ رکھاں۔ نبی پاک غصے وچ آپ نے فرمایا اللہ نے ہر انسان کو جسم بھی دیتا ہے، اکھاں دتیاں نے، بیوی بچے نے، سارے معاملات زندگی نے، رب نے ہر انسان دے ذمہ ہر ایک دے حقوق لگائے نے، تیرے جسم دا تیرے تے حق ہے، تیری اکھاں دا تیرے تے حق ہے، تیری بیوی دا تیرے تے حق ہے، اس واسطے سارے حقوق پورے کر۔ ایک آندا اللہ دے رسول میرا دل کرتا پھر میں کر لواں کہ ایک دن روزہ رکھاں ایک دن چھڑ دیاں، نبی پاک نے انہوں بھی پسند نہ فرمایا، فرمایا کہ میری امت واسطے مشقت ہے، میں انہوں پسند نہیں کرتا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام کو بار بار سوال کیتا گیا کہ اللہ دے نبی نے آخر پھر ایک گل ارشاد فرمائی، کوئی بندہ چاہتا ہے مثال دے طور تے تواڈے جو کوئی چاہتا ہے کہ میں سارا سال روزے رکھاں، تواڈے جو کوئی بندہ چاہتا ہے کہ میں سارا ہوندا ہی ہے نا، کسی بندے کو کوئی تقوی کسی دن چوکھا ہی آ جاتا ہے، وہ آندا جی او جی میں جی ہن روزہ چھڑنا ہی نہیں، میں سارا سال روزہ رکھنا ہے۔ شریعت آندی ہے نہیں، تو سارا سال روزے نہیں رکھ سکتا۔ کیوں؟ سارا سال روزے رکھے گا جسم وچ کمزوری آئے گی، بیوی دے حقوق پورے نہیں ہون گے، اولاد دیاں ضرورتاں پوریاں نہیں ہون گیاں، تیرے جسم دا حق پورا نہیں ہوئے گا، اس واسطے سال پورا روزہ رکھن دی شریعت اجازت نہیں دیتی۔ اللہ دے نبی نے کسی کا دل کرے تو پھر کوئی ایسا کوئی شارٹ کٹ کام بھی تو ہونا چاہیے کہ بندہ تھوڑا کم کرے تے اجر پورے سال دے روزیاں دا مل جائے۔ تے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک ایسا شارٹ کٹ رستہ بیان کر دیتا ہے، آپ فرماتے ہیں سلاس من کل شہر و رمضان الى رمضان فہذا صیام الدہر کلہ، فرمایا جیڑا بندہ رمضان دے روزے رکھ دے پھر اگلے رمضان میں جا رکھ دے، رمضان دے روزے رکھ دے، سال بعد اگلے رمضان دے وچ روزے جا رکھ دے، تے درمیان وچ جیڑے مہینے ہوندے نے نا ہر مہینے دے 3 دن دے روزے رکھ دے، کنے دن دے؟ ہر مہینے دے اندر 3 دن دے روزے رکھ دے، رمضان دے روزے رکھے، او تو بعد شوال آ گیا، شوال دے اندر جیڑے شوال دے 6 روزے نے انہاں تو علاوہ
3 دن دے روزے رکھدا ہے، اگوں جناب زیقات آ گیا 3 دن دے روزے رکھدا ہے، ذی الحج آ گیا 3 دن دے روزے رکھدا ہے، محرم آ گیا 3 دن دے روزے رکھدا ہے، سفر آ گیا 3 دن دے روزے رکھدا ہے، اگوں جناب ربیع الاول آ گیا 3 دن دے روزے رکھدا ہے، ربیع الثانی آ گیا 3 دن دے روزے رکھدا ہے، جمادی الاولی آ گیا 3 دن دے روزے رکھدا ہے، جمادی الاخری آ گیا 3 دن دے روزے رکھدا ہے، رجب آ گیا 3 دن دے روزے رکھدا ہے، شعبان آ گیا 3 دن دے روزے رکھدا ہے، اگوں پھر رمضان آ گیا سارے مہینے دے 3 دن روزے رکھدا رہیا تے رمضان دے بعد پھر اگلے رمضان نے 4 روزے رکھے۔ میرے پیغمبر فرماندے نے اللہ انہوں اینا اجر عطا فرمان گے فہذا صیام الدہر کلے ہی، گویا انہیں سارا سال ہی روزے رکھے نے۔ رمضان دے روزے رکھے تے اگلے رمضان جا رکھے تے ہر مہینے دے وچ 3 دن دے روزے رکھے، فرمایا اللہ انہوں پورے سال دے روزے دا اجر تے ثواب عطا فرما دے گا۔ ان ہر مہینے کیڑے 3 دن دا روزہ رکھنا ہے؟ چاند دی 13ویں 14ویں تے 15ویں، انہاں آندے نے ایام 20، کی آندے نے؟ سارے بولو ہمارا ایام 20 جنہاں میں چاند چوکھا چمکدا ہے، ایام 20 13ویں 14ویں 15ویں، فرمایا انہاں 3 دن دے ہر مہینے دے، اور میرے پیغمبر آپ خود بھی انہاں 3 دن دے روزے رکھ دے سن۔ اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کو پوچھا ہے کہ بی بی نے اللہ کے نبی ہر مہینے دے 3 دن دے روزے رکھ دے سن؟ فرمایا ہاں رکھ دے سن۔ انہوں نے کہا کوئی خاص مہینہ کیا نہیں، ہر مہینے دے 3 دن دے روزے رکھ دے سن۔ تے اجر کنے ثواب کنے؟ رمضان دے رکھے ہر مہینے دے 3 دن دے 13ویں 14ویں 15ویں دا روزہ رکھے تے اگوں 11 رمضان نوں رکھے، اللہ انہوں اینا اجر عطا کرن گے گویا انہیں پورا سال روزے رکھے دے۔ اللہ سانو اے نفلی روزے رکھن دی توفیق عطا فرمائے۔ اور میں نے دسو آنے نے گناہ کوئی نہیں جی، نہ رکھاں میں تے کیڑا کوئی گناہ ہو چلے کہ یارو گناہ تے کوئی نہیں، پر ایک بندہ اے روزے رکھدا ہے ایک نہیں رکھدا، ایک دے کھاتے جو پورے سال دے روزیاں دا اجر لکھیا جا رہا ہے، ایک دے کھاتے میں صرف رمضان دے مہینے دا اجر لکھیا جا رہا ہے۔ میں نے دسو اے دوویں اللہ دے ہاں برابر اے جنت میں دوویں برابر ہوں گے؟ نہیں، کبھی بھی برابر نہیں ہوں گے۔ اللہ ظلم نہیں کرتا، جنہیں کھاتے میں جو پورے سال دے روزے لکھے جا رہے ہیں وہ تے رمضان دے روزے رکھنا ہے دوویں برابر تے نہیں نہ ہو سکتا۔ اللہ سانو ایک نفلی روزے بھی رکھن دی توفیق عطا فرمائے۔ اسی طرح اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے بعض روزے دی فضیلت بیان کی تھی ہے۔ آپ فرماتے ہیں بھائی یوم عرفہ، عرفے دے دن دا روزہ، عرفہ کی نوازے نے یعنی 10 ذی الحج دا روزہ ہے، 9 ذی الحج دا روزہ، کتنی تاریخ دا 9 ذی الحج دا روزہ، جدن حاجی عرفات دے میدان وچ گئے ہوندے نے نا، 9 ذی الحج دا روزہ۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں احتسب علی اللہ ان یغفر السنۃ التی قبلہ والسنۃ التی بعدہ، جڑا بندہ 9 ذی الحج دا یعنی عرفے دا روزہ رکھدا ہے، میں امید رکھنا کہ اللہ دے 1 سال پچھلے دے تے 1 سال اگلے دے گناہ معاف فرما دے گے۔ کتنے سال دے؟ 2 سال دے گناہ۔ اور ایک بندہ آتا نہیں کیڑا کوئی فرض ہے میں نہ رکھاں گا کہ کیڑا کوئی گناہ ہوئے گا، اور گناہ تے نہیں ہوئے گا پر 2 سال دے گناہ بخشے بھی تے نہیں جان گے۔ کتنی بڑی محرومی ہے۔ اے محرم آ جاتا ہے، محرم دی نامی 10ویں دا روزہ، عاشورے دا روزہ بھی نماندے نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے وَصِيَامُ يَوْمِ عَاشُورَا احتسب علی اللہ ان یغفر السنۃ التی قبلہ، میں امید رکھنا جڑا عاشورے دا روزہ رکھے گا اللہ سابقہ 1 سال دے گناہ دے معاف فرما دے گا، 1 سال دے گناہ دے بخشے جان گے۔ جڑا نہیں رکھدا کتنا بڑا محروم ہے۔ تے آؤ آخری گل سناواں تے بات ختم کراں۔ آ جیڑا مہینہ جا رہا ہے شوال دا مہینہ، اے دا متعلق
حضرت ابو ایوب الانصاری رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں من صام رمضان ثم اتبعه ستا من شوال کانا کا صیام الدہری رواہ مسلم. صحیح مسلم دے اندر روایت ہے ابو ایوب انصاری رضی اللہ عنہ فرماتے ہیں نبی پاک نے فرمایا جن نے رمضان دے روزے رکھے 29 جن بھی ہوئے رمضان دے روزے رکھے رمضان تو بعد شوال دے مہینے دے اندر 6 روزے رکھے اور یہ 6 روزے کدوں رکھنے نے بعض لوگ آتے ہیں عیدو دوجے دن پہلا روزہ رکھنا ہے تو تاں ہی گل بننی ہے یہ عیدو دوجے دن روزہ نہ رکھیا تے اگوں بھی نہیں رکھ سکتے اے آمی اپنے کولوں بنائیاں ہوئیاں گلاں نے اے جنہیں بھی بنائی اپنے کولوں من گھڑت بنا چھڑیے. نبی پاک علیہ السلام تو ایسا کوئی چیز ثابت نہیں. شوال دے مہینے جو روزے رکھنے نے پاویں عید و دوجے دن شروع کر لو پاویں تیجے دن شروع کر لو پاویں 10ویں دن شروع کر لو پاویں پہلے اشرے رکھ لو پاویں دوجے اشرے رکھ لو پاویں تیجے اشرے رکھ لو پاویں کٹھے رکھ لو پاویں چھڑ کے رکھ لو 2 پہلے ہفتے رکھ لو 2 دوجے ہفتے رکھ لو 2 تیجے ہفتے رکھ لو جویں تہاڈا دل کردا ہے رکھنے شوال دے مہینے نے کوئی پابندی نہیں کہ کدوں شروع کرنے نے تے کدوں ختم کرنے نے. شوال دے مہینے دے وچ رکھنے نے بھاویں آخری 6 دن رکھ لو. نبی پاک فرماتے ہیں جڑا رمضان دے روزے رکھ کے 6 روزے شوال دے رکھ دے نفلی روزے اللہ اس بندے دے نام اعمال وچ زمانہ بھر روزیاں دا ثواب لکھ دیندے ہیں. سبحان اللہ. کا صیام الدہر زمانہ بھر روزیاں دا اجر اور بعد نے کا معنی کیتا کہ صیام الدہر سال دے روزے دا اللہ اجر دے کھاتے چلے چھڑتے اور اے بھی تے نفلی روزے نے نا اور اجر کتنا ہے ثواب کتنا ہے. نہ رکھو گے گناہ دے کوئی نہیں پر نہ رکھو گے تو محرومی کتنی تے جیڑا رمضان دے رکھ لیندا ہے اور شوال دے رکھن دی بھی کوئی تکلیف نہیں ہوندی. اللہ سانو رکھن دی توفیق عطا فرمائے. جنہ آدھے تک نہیں شروع کیتے یا نہیں رکھے اور نیت کر لو کہ انشاءاللہ شوال دے مہینے کے ساتھ ضرور ہوتے رکھنے ہیں. اللہ مینوں تانوں نفلی عبادت فرضی تو علاوہ نماز ہوے روزہ ہوے صدقہ ہوے اللہ سانو زیادہ تو زیادہ نفلی عبادت کرن دی توفیق عطا فرمائے. ایک حدیث میں آوندا ہے قیامت والے دن جدوں اعمال رب دے سامنے پیش ہونے نے نا تے فرضاں میں جڑیاں کمیاں کوتاہیاں ہونیاں نے او اللہ نے نفلاں نال پوریاں کرنیاں جڑیاں فرضاں تے کیڑا بندہ جڑا آندا میرے فرضاں تے کوئی کمی کوتاہی نہیں کوئی ہے کوئی مائی دا نال ہاتھ کھڑا کر کے آکھے کہ میرے فرض سارے پورے نے کوئی کمی کوتاہی نہیں. ایک بندہ آتا جی میں جدوں دی ہوش سنبھالی ہے میں اج تک فرض نماز نہیں چھڈی میں کہا چھڈی تے نہیں ہوں پر یہ ہاتھ کھڑا کر کے کہہ سکنا ہے کہ میری ساری نمازاں بالکل خشوع تے خضوع دے نال میں ساری صحیح نے. مینوں کدی نماز دے خیال نہیں آیا کدی کوئی تصور کوئی اور نہیں آیا کدی کوئی خلل نہیں پیا کدی میں نماز کو لیٹ نہیں ہویا کدی میں سستی نہیں کی تھی. کوئی بندہ کہہ سکتا ہے کوئی ہے کوئی نبی پاک تو بعد کوئی ہاتھ کھڑا کر کے کہنے والا ایک کمیاں کوتاہیاں نے جیڑیاں رب نے پوریاں کرنیاں نے کادے نال نفلاں نال تے جے نفل ہوئے ہی نہ تے پھر کتھوں پوریاں ہون گیاں. اللہ سانو زیادہ تو زیادہ نفلی عبادت کرن دی بھی توفیق عطا فرمائے. اے شوال دا مہینہ جا رہا ہے کوشش کرو سارے بہن بھائی روزے رکھو اللہ توفیق عطا فرمائے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ